وما عند اللہ خیر وابقى صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دے چند کلمات مبارکہ تلاوت کیتے نے، جنہ دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا وما عند اللہ خیر وابقى، جیڑا مال اللہ کولے تہاڈا ذخیرہ ہو جائے وہ تہاڈے واسطے بہتر ہے اور ہمیشہ رہنے والا ہے۔ اس دے تحت علماء نے فرمایا ہے کہ جیڑا بندہ ضرورت منداں دی ضرورت پوری کردا ہے، اس نے جو مال ضرورت منداں تے خرچ کیتا ہے صرف اودے چ ریاکاری نہ ہوئے، دکھلاوا نہ ہوئے اور احسان جتلانا نہ ہوئے، بلکہ اللہ دی رضا ہوئے، او اللہ کولے انسان دا آخرت واسطے ذخیرہ ہو جاندا ہے۔ اللہ کریم اس دے بدلے اس نو آخرت وچ اجر عطا کرے گا۔ ظاہر انسان جڑا مال ضرورت منداں تے خرچ کردا ہے، صرف ضرورت منداں دی ضرورت دا اے مطلب نہیں کہ انہاں نو صرف تسی کھلا پلا دیو یا انہاں نو لباس لے دیو، بلکہ سب نالوں زیادہ ضرورت انسان نو جس چیز دی ہے وہ علم ہے۔ سب نالوں زیادہ جس چیز دی انسان نو ضرورت ہے وہ کیڑی ہے؟ علم۔ یعنی تسی اگر علم تے خرچ کر دیو گے نا، وہ تہاڈا محفوظ ہو گیا وے۔ اج اسی معاشرے دے اندر دیکھنے ہاں کہ کوئی بندہ ویسے تے اپنی اولاد تے بہت زیادہ خرچ کردا ہے، لیکن اس دی تعلیم و تربیت دی طرف توجہ بہت کم ہے۔ ادھر خرچ کرن لگیاں بندہ پریشان ہو جاندا ہے، کہہ دیندا جی پڑھائیاں دے خرچے بہت زیادہ نے، اس واسطے نہیں پڑھان ہوندا۔ تے جڑیاں عام ضروریات بھی نہیں چیزاں ہیں، ضروریات دا مطلب ہے جس تو بغیر انسان دا گزارا نہ ہو سکے، صرف بچے دی اے چیز لینی خواہش ہو، جتنی مہنگی ہوئے خاموشی نال لے دینے ہاں۔ اس وچ نہیں کیا کہ اتنی مہنگی ہے تے نہیں ان کیا کہ سسٹم چلدا لے کے دین دا، بلکہ بس وہ بچے نے منہ چ بولے مینوں اے چیز چاہیے ہے، چاہے جتنی مہنگی ہوئے اسے دن جا کے لے دی دیے۔ لیکن جس وقت تعلیم و تربیت دا مسئلہ ہوندا ہے اس وقت اگا پیچھا کر دیدا ہے، اور اس چیز نے مسلمان معاشرے نو بہت نقصان دیتا ہے۔ کل بھی میں ذکر کیتا سی کہ اگر اپنی اولاداں نو تسی ہر قسم دی دنیاوی آسائش دے دو گے، انہاں نو محلات بھی بنا دیو، دیگر چیزاں بھی دے دیو، تعلیم و تربیت نہ دو گے، ایک وقت آئے گا یہ نسلاں غلام بن جاندیاں۔ انہاں نو پتہ نہیں چلے گا کہ ساڈے نال دشمن کیڑی کیڑی چال کھیل رہا ہے۔ اس دی مثال دیکھ لو کہ فلسطین دے اندر اسرائیل دا تے پہلے ملک دا وجود ہی کوئی نہیں سی، انہاں مسلماناں کولوں جڑے انتہائی غریب سن، زمیناں سن انہاں دیاں، انہاں کولوں زمیناں لیاں تھوڑیاں تھوڑیاں، پیسے انہاں وقتی طور تے دتے انہاں نو، بعد وچ انہاں کہی کہ تانوں کسی ہوری جگہ تے بھی زمیناں لے دینے ہیں، سارے معاملات ہوئے۔ مسلماناں کہ سانوں اور کی چاہیے، بظاہراً پیسہ آ رہا ہے، لیکن وہ یہودی سی، چال کھیڑدا رہا، کہندے نا کھلون دی جگہ دو اسی بہن دی آپے بنا لیں گے۔ انہاں کول کھلون دی لئی سی، تے اج انج تے بیٹھے نے کہ فلسطین وہ دن تے اے دن امن دا ایک دن نہیں گزار سکے۔ اسلاف نے جو فرمایا سی کہ دشمن نو اپنے پڑوسی جگہ نہ دو، تے دتی کیوں سی؟
وہ جڑے وڈے وڈیرے اسل دے گئے ہن نسلاں کہندیاں نے ساڈے وڈے وڈیریاں کولوں غلطی ہوئی ہے، اور ہوئی کیوں میں کہ تعلیم و تربیت دی کمی سی، دشمن دی چال نہیں سمجھ سکے۔ اج بھی اسی دیکھنے ہاں کہ ساڈے کئی مسلمان قادیانیاں نو زمیناں ویچ چھڑدے نے۔ اس دا نقصان کی ہوندا ہے کہ وہ اپنے پیر جما لیندے نے۔ المختصر کہ اپنے اولاد تے تعلیم و تربیت تے خرچ کرو جتنا کرن ہوندا جے۔ ایک سید زادے نے انہاں اپنے عقیدت منداں نو ایک نعرہ دیتا سی، آدھی روٹی کھائیے بچوں کو پڑھائیے۔ کہندے نے کھا تھوڑا لو بچیاں دی تعلیم و تربیت تے زیادہ لا لو۔ تو میں چند واقعات تواڈے سامنے ذکر کرنے نے۔ اسلاف نے کتنی مشکل دے نال علم پڑھیا لیکن علم تے خرچ کیتا ہے، اپنے کھان پین یا دیگر معاملات وچ اتنا خرچ نہیں کیتا۔ امام عبداللہ بن مبارک رحمۃ اللہ تعالی علیہ بہت وڈے محدث گزرے نے، آج تو تقریباً 1250 سال پہلاں گزرے نے۔ وہ فرماندے نے میں علم حدیث دی تلاش وچ 40,000 درہم خرچ کیتے نے۔ درہم تو مراد جڑے اج کل درہم چل رہے نے اے نہیں، اس دور دا جڑا درہم ہوندا سی نا 200 درہم 52.5 تولے چاندی دے برابر مالیت رکھدا سی۔ تے حساب لا لو کتنے تولے چاندی بندی سی، تے او دی مالیت انہاں صرف علم حدیث دی طلب اور تلاش وچ خرچ کیتے سن۔ حضرت سیدنا امام یحییٰ بن معین انہاں علم حدیث دی طلب وچ 1,50,00,000 درہم خرچ کیتا سی۔ حضرت امام ذہبی رحمۃ اللہ تعالی علیہ نے 1.5 لاکھ۔ اج بندے کہندے نا علماء بخشے گے تے اسی بھی بخشے جاواں گے، بڑی دلیری نال جملہ بول دے نے۔ انہوں نے یہ نہیں پتہ ان علماء نے کتنی مشکلات نال دین پہلے سیکھیا سی تے پھر سکھان لگے بھی کتنی مشکلات اور تانے معاشرے دے برداشت کیتے نے۔ حضرت امام بخاری رحمۃ اللہ تعالی علیہ ایویں نہیں امام بخاری بن گئے، انہاں علم حدیث دی تلاش وچ اپنے تن تے کپڑا بھی نہیں رہن دیتا سی، ایک وقتوں بھی آیا سی، کئی دن کھانا نہیں ملیا لیکن علم دین پڑھ دے رہے۔ اس تو علاوہ اور کئی اسلاف دے تذکرے سانو ملدے نے جنہاں اپنے گھر دا جو وراثتی حصہ انہاں دا بندا سی بھیڑاں بھراواں نال انہاں سارا اپنا علم دین وچ خرچ کر دیتا سی۔ حضور غوث پاک امام شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ تعالی علیہ آپ دے والد انتقال کر گئے سن تے آپ دی والدہ نے وراثت انہاں دی تقسیم کیتی، جو دو بھائی سن آپ دوواں دا حصہ بندا سی او انہاں نوں دے دیتا تے حضور غوث پاک نے اپنا وراثت دے حصے نوں علم دین دی طلب وچ خرچ کیتا سی۔ اسی طرح حضرت امام محمد رحمۃ اللہ تعالی علیہ آپ نے بھی 30,000 آمدہ کے خرچ کیتا سی درہم و دینار اس دور دا۔ امام مالک رحمۃ اللہ تعالی علیہ ایک دفعہ علم دی طلب وچ آپ کولے پیسے کوئی نہیں سن تے آپ نے اپنے گھر دا جڑا زیادہ ضروری سامان نہیں ہوندا بندے ویسے ہی رکھیا ہوندا ہے او ویچ کے تے علم دین پڑھیا سی۔ حضرت امام بقی بن مخلد رحمۃ اللہ تعالی علیہ اے بزرگ اندلس جنہوں اج کل سپین کہیدا ہے، اتھوں علم دین پڑھن واسطے بغداد آئے سن عراق دے اندر، اور آئے نے جس وقت امام احمد بن حنبل رحمۃ اللہ تعالی علیہ دا دور سی۔ امام احمد بن حنبل تے اس دور دی حکومت نے کرفیو لایا سی کہ کوئی بندہ امام احمد بن حنبل کولے پڑھ نہیں سکدا، انہاں پابندی لائی اپنے کرندے چھڈے کہ جڑا پڑھن آوے انہوں بھی گرفتار کر لو تے پڑھان والے نوں بھی کر لو۔ تے امام بقیر بن مخلد رحمۃ اللہ علیہ جس وقت پہنچے بغداد شہر دے اندر، انہاں آ کے پوچھیا کہ امام احمد بن حنبل کدھر نے؟ لوکاں نے دسیا ملن دے تے گھر لیکن پابندی بڑی سخت ہے، پڑھانا ہونا کوئی نہیں۔ انہاں کہا تساں مینوں بس رستہ دس دیو، اگلا کم میرا کہ میں پڑھنا کس انداز وچ۔ ہن دیکھنا کہ اسلاف نے علم دی طلب وچ کیڑے طریقے اختیار کیتے نے۔ جس طرح منگتا نہیں منگن چلا جاندہ گلیاں وچ آمدے محلیاں وچ، انہاں اسی طرح ایک ڈنڈا رکھیا منگتیاں آ رہے
کشکول لیا صحیح منگتے والی شکل بنا کے ہر گھر وچ منگتے گئے نے، حالانکہ آئے علم پڑھن نے اور ارادہ بھی علم دا ہے، لیکن طریقہ ایسی کہ اتوں تک پہنچنا ہے۔ منگتے گئے جس ویلے امام احمد بن حنبل دا گھر آ گیا نا، تے آپ بھی وہ منگتا سمجھ کے کچھ دین لگے، انہاں فوراً بولیا میں پیشہ ور منگتا نہیں، میں علم دا منگتا۔ آپ فرمایا کہ پابندی لگی ہے، پکڑیا جائندہ، تے آیا کتھوں ہے؟ آپ کیا مصر تو؟ نہیں جی مصر تو نہیں، اس تو بھی پار ہاں۔ کتھوں؟ سپین تو آیا ہاں۔ آپ کیا پکڑیا جائیں گا؟ انہیں کہا جی میرا طریقہ ہے روزانہ رہے گا جڑا اج میں اختیار کیتا ہے، پچھوں میں منگدا ہاں دا لوکاں کولوں، جے تواڈے گھر دے دروازے تے آواں گا نا تے تسی اس تو پہلے جڑی حدیث مینوں پڑھانی ہوئی نا فوراً تیار کر کے رکھنی ہے، تو میں جسے دروازہ کٹکٹاواں دا فوراً آپ میں اندر والی سائڈ دروازے کر کے دروازہ بند کر کے حدیث پڑھائی تو میں نکل جاں کراں دا۔ اس طرح کر کے امام بقی بن مخلد رحمۃ اللہ علیہ پڑھیا سی۔ جس وقت پڑھ لیا بعد وچ اپنے علاقے گئے، قرآن پاک دی تفسیر لکھی 15 جلداں وچ آمدی ہے، 15 والیوموں دے بندے نے۔ یہ ایویں نہیں علماء نے علم حاصل کیتے، لیکن انہاں محنتاں کیتیاں نے، تے انہاں محنتاں تے لوگ اج تانے انج ماردے نے جویں علم حاصل کرنا بڑا آسان ہے۔ اور حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما نبی کریم علیہ السلام دے چچا زاد نے، اور انہاں علم دین کس طرح حاصل کیتا ہے؟ نبی کریم علیہ السلام دی انہاں نوں دعا بھی سی، یا اللہ میرے اس چچا دے بیٹے عبداللہ ابن عباس نوں دین دی سمجھ عطا کر۔ انہاں نوں پتہ چلدا سی حضور دے وصال تو بعد کہ حضور دی حدیث پاک فلاں صحابی کولے موجود ہے، اس کول خود سنن واسطے او دے دروازے تے جاندے سی۔ اور گرمی دا موسم ہوندا سی، دوپہر نوں اگر گئے نے یا کسے ایسے وقت گئے نے کہ اگلا صحابی جنہیں وہ حدیث نبی کریم علیہ السلام کولوں سنی ہوندی سی وہ آرام کر رہا ہوندا سی، یہ دا ادب دی وجہ تے دروازہ نہیں کٹکٹاندے سی کہ میں تے علم دین دی طلب وچ آیا تے میں اس ٹائم شاگرد ہوں، میرے استاد نے، اے سمجھ کے آمدے سن، اور انہاں دے دروازے دے باہر ہی لیٹ جاندے سن۔ ادھروں پسینہ گرمی دی وجہ تی تے ہوا گرم چلنی، نال ہوا دے گرد و غبار بھی آونا تے سارے جسم تے گرد و غبار پی جانا، لیکن جدن تک حدیث اتھوں سندے نہیں سن اس دروازے تو ہٹدے نہیں سن۔ یہ اسلاف دی تاریخ صحابہ کرام دی اس دور تو لے کے اج تک بھی علماء بڑی بڑی دور جڑا علم جا کے حاصل کردے نے، انہاں دی مشکلات تانوں ذکر کر دیے تے حیران ہو جاؤ۔ صرف ذکر اس واسطے کیتیاں نے کم از کم علماء نوں تانے نہ ماریا کرو۔ جڑا معاشرہ علماء پالنا جان جاندا نا وہ معاشرہ کدی بھی سر نہیں کسی اگے جھکائے گا۔ جس معاشرے نے اپنے علماء نوں کچھ نہیں نہ سمجھیا وہ معاشرہ ہمیشہ غیراں دا غلام بن جاندا وے۔ دوجیاں لفظاں وچ آسان میں کر دیاں، جس بندے دا دل ہوندا نا اسلام دے مخالف بولن دا، اور ڈائریکٹ تے اسلام دے مخالف بول نہیں سکدا، کہ کسی عام بندے بھی سن لیا تے دل چ میرے نال کچھ لڑائی کر دے، کچھ معاملات ہو جان، یا پھر بندے منوں واضح لفظاں وچ مسلمان ہی نہیں سمجھن گے، او انڈائریکٹ اسلام دی تبلیغ کرن والےاں نوں تانا ماردا ہے۔ جس وقت کسی سیاسی بنیاد تے بھی کسی لیڈر نوں کرنا ہوئے نا بدنام، او دا نام نہ لیا جائے تے او دی پارٹی دے تھلے بندیاں دے بارے چیمگوئیاں کر دتیاں جاندیاں نے، تے علماء انبیاء دے وارث نے، جس وقت چیمگوئیاں انہاں دے بارے کرو گے تو تہاڈا ککھ بھی نہیں رہے گا۔ اللہ کریم سانو علماء دا بھی ادب و احترام کرنے دی توفیق عطا فرمائے، اور اپنیاں اولاداں دی تعلیم و تربیت خرچ کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔